واللہ غالب علی امری. تسی کی سمجھتے ہو تہاڈا ایتھے کوئی چلنا ہے؟ نا نا، ایتھے تے بڑے بڑے فرعون مر گئے، بڑے بڑے شداد تے نمرود تے قارون مر گئے. وہ 400 سال فرعون نے کہا سی میں رب ہاں، ایک غوطہ نہیں سی برداشت کر سکے. تانوں تے 1.5 سال بھی نہیں ہویا. 400 سال کہندا سی انا ربکم الاعلی، صرف حتی اذا ادرک الغرق قال آمنت انہ لا الہ الا الذی آمنت بہ بنو اسرائیل وانا من المسلمین. وہ تے ایک غوطہ نہیں سی برداشت کر سکیا 400 سال والا. تسی 1.5 سال والے کی برداشت کرن؟ او تے کار کولو ڈرو. اے جناب جڑے کہندے نا جی اسی بھی بڑے عاشق رسول ہاں، اے امام علی مقام دے سامنے بھی کھڑے ہو کے کہندے سن اسی مندے ہاں تسی حسین ابن علی ہو، لیکن تنخواہ یزید دیندا. اور نسل مکی تے کوئی نہیں نا، بندہ تنخواہ تے آ جائے تو پھر سامنے حسین ابن علی نو بھی نہیں پہچاندا. جے مسئلہ تنخواہ دا ہوے نا تے شبیہ رسول سامنے کھڑے ہون امام حسین نال فرمان انا حسین ابن علی وابن فاطمہ بنت رسول اللہ. فرما جان دیو میں حسین بن علی ہاں، سیدہ دا پتر ہاں. انہاں کہا نہیں نہیں نہیں، مسئلہ تنخواہ دا ہے.